اتنی ساری فرمائش ہے اس قصیدے دی، میں ایک قصیدہ پڑھنا چاہنا۔ اے مولوی میرے کل شاہ جی تسا اتنا پوچھو، اے مولوی ملا میرے مولا تو کیوں سڑ دے، پلیز۔ قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے، قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے، ایمان علی دے گھر دا ہے، اس گل تو مولوی سڑ اس گل تو مولوی سڑدا ہے، اس گل تو مولوی سڑدا یا علی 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 مولوی سڑدا ہے، اس گل تو مولوی سڑدا ہے، اس گل تو مولوی سڑدا ہے۔ عمران علی دا بابا جڑا کعبے دا وی کعبہ عمران علی دا بابا ہے، جڑا کعبے دا وی کعبہ ہے، جے تو پوچھ کے سورج سڑدا ہے، اس گل تو مولوی بڑی مہربانی۔ ہاتھ اچھے حیدری، اس گل تو مولوی سڑدا ہے، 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 شاباش، شاباش۔ اس گل تو مولوی سڑدا ہے، اس گل تو مولوی سڑدا ہے، اس گل تو مولوی سڑدا ہے، میری ٹیم ہے، میری ٹیم ہے، اس گل تو مولوی سڑدا ہے، ریموٹ کنٹرول اس گل ٹیم۔ تو مولوی سڑدا ہے، جیندہ پتر لسان جیندہ پتر لسان جیندہ پتر لسان احمد بھتریج زوجہ بھتریج دی میری سین خدیجہ۔ اور تجھے حیدری زندگی ہوئے میرے پاس لکھا ہے جیندہ پتر لسان احمد بھتریجا زوجہ بھتریجے دی میری سین خدیجہ ہے، اے جڑی ملکہ کل جہان اونو حضرت عمران تیری ملکہ کل جہان ہے، اونو حضرت عمران ہے، رب خود سلواتا پردہ ہے، اس گل تو مولوی بڑی مہربانی حیدری۔ حیدری زندگی ہوئے رب خود سلواتا۔ آؤ جناب عمران جھنڈیر ذاکری دے خاندان جھنڈیر خاندان سارے مظفر گاڑے بستی جھنڈیر آباد سارے بزرگاں نال انہاں دے بزرگاں وقت گزارا ہوئے، انہاں دے چشم و چراغ جناب عمران جھنڈیر صاحب قبلہ تشریف گھننا ہے۔ آؤ تاک ادا سامان انت کٹ دیو اس گل تو مولوی سڑدا ہے، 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 اس گل تو مولوی سڑدا ہے۔ جیڑا گھر ہے اللہ او جا ہے دردی جدی خاطر گھر بنیا او ماں ہے دردی۔ سر جی حیدری سر جی
کے داد دیو سجن ہوئے انہوں جڑے کانڈ پیسوس کانڈ سنانن میں پیا پڑھتا جڑا گھر ہے اللہ دا او جا ہے درد جند خاطر گھر بنیا او ماں ہے درد اونجا کو دنیا چم دی ودی باہروں گھوم دی اتمن کے حاجی بندا ہے اس گل تو مالو اس سر جی اچھا بڑی مہربانی جیندے رہو تو صحیح جیندے رہو تے ایویں جیویں کھڑوتے ہو ہن بہ گئے ہو کھڑوتے ہی رہو تے بیٹھے ہی رہو تے فٹ رہو تے مصرع سنو ایک کیوں سڑ دن علی نال میں پورے مجمع کو گزارش کرے سا اللہ دا نائی وے اگو بولو نہ بولو توڑی مرضی میں کو علمہ دی قسم ہے میں کو قرآن دی قسم ہے میں کو اللہ واحد دی قسم ہے میں کو 14 دی قسم ہے میں کو رسول خدا دی قسم ہے میں کو 1,24,000 نبیاں دی قسم ہے میں غلط پڑھا میں کو سین معاف نہ کرے علی نال کیوں سڑ دن کرار بھی ڈسدا ہے جرار بھی ڈسدا جدہ ممبر تیاب ہوے سردار بھی حیدر حیدر ہاں تجھے حیدری کرار بھی ڈسدا شیعہ دا پیر نظر دا ہے اس گل تو مالو اس بیٹھو کن گئے میرے چاچے کن گئے لبھو میرے چاچے ایک چاچا اندرین بھٹی صاحب سلطان و ذاکرین میرے دادا استاد میرے والد صاحب ہاں کرویں دے آئے نوجوانوں تسا نہیں سنیا عمران بھائی ہاں کروا کے این اندازت پڑھ دیان علی او پیر نبی دا ویر علی قرآن علی تفسیر بڑی مہربانی جیندے رہو حیدری علی او پیر نبی دا ویر علی قرآن علی تفسیر او علی او پیر نبی دا ویر علی قرآن علی تفسیر
گل تحریر علی دنیا دے او سلامی حیدر حیدری علی جی کوئی نہیں یہ گل تحریر علی دنیا دے او اصل امیر او علی جی کوئی نہیں حیدری ریموٹ کنٹرول سوزی کمپیوٹرائزڈ ذاکر ڈیجیٹل زمانہ ہون تا بندیاں دے پارٹ سی انگریز بنے دے پہن اے بھائی بن دے پہن پیر گوڈے 2025-30 پتہ نہیں کے بن ویسی تو کو پتہ ہے سارا پڑھے لکھے لوگو جیلم ران دیو لیکن آکھنا پوسی بھامے کچھ ہو ونجے علی جی کوئی نہیں گل تحریر علی دنیا دے او اصل امیر او علی جی کوئی او حلالی صدام دا حقدار نہیں جہد دل وچ علی دی ولا کوئی بیٹھیو ہاتھ اچھے حیدری زندگی ہوئے جیندے رہو او حلالی صدام دا حقدار نہیں جہد دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی صدام دا حقدار نہیں جہد دل وچ علی دی ولا کوئی نہیں مجلس تے مات رکے نہ وجے زندگی ہوئے شلوز دے رہو جیندے رہو چلو سن گی نو مصرا تو جو مجلس تے مات رکے نہ وجے یاد رکھ تو خدا کو رنجے دعوت خواب جنت دے وے خواب جنت دے وے تا خوش خبری ہے اتھ علی دے مخالف دی جا کوئی زندگی ہوئے بہو سونائی حسین دا اکبر جوان سکھ دل جوانی ہوئے جوانی سکھ دی گئی اکبر ہوئے بڑی سونی مکان دیتی وے بہو زیادہ نہیں پڑھدا بند پڑھدا جی میں بھٹی سے پڑھ دیا لتھا زین تو آسرا او بی بی سغرا دا
وچ کربل دے سہرائے او آکھ قاتل کو ہن راضی ہے تیری پوری تھئی منشا نہیں سمجھ آئی ول سنو لتا زین تو آسرا ڈو ماما دا تھک گئے ہو تے وچ کربل دے سہرائے او اکھ قاتل کو ہن راضی ہے تیری پوری تھئی سنے مصائب دی سطر بابا جی اکبر آدھے ایو پھل کٹ گیل میڈا پیو نہ ویکھے تے ویندہ درد اولاد دکھائے تے او حسین دے میں ویکھنا ہے کیڑا صابر چان زہرا مرضی ہے تواڈی ایک بند بھی آ پڑھنا تسا ہے نہیں کیتی پتہ نہیں کیوں جڑے جوان بیٹھی ہو میں پیا پڑھدا جنا پتر جوانی چڑھ پوے تے حکومت پیو پرنے دے او اندے سجن تے سنگتی رل مل کے یوکو سہرا شگان دا پہ تیاری کرائے مصائب دی مصائب پڑھنا میں پیا پڑھنا شبیر تی آلیا علی اکبر دی اور رہتا تو لہناک ولیندے او جنا بنرا سیج تے سامگیا رائے ہاتھ افسو نہیں خیروان کیوں پہ رون دیو کیوں دنیا علی اکبر کو رون دی سب تو زیادہ مصائب علی اکبر دے پڑھی دن کیوں سب تو زیادہ گریا جوان علی اکبر دے کریں دن جیلہ مالے منے کو لو پچھو کیوں میں نسینا ہائی روت اکبر دی شادی دی او نہیں ویکھیا پیو پرنا کے او ودا تلیاں ٹیک کہ اٹھدا مسلح دا پتر مرا کے سنے تے ودا حکلا دے وچ مقتل دے او اکبر دی لاش کچا کے او کدی ہاتھ چم دے کدی منہ چم دے ہاتھ پھنی ہوئی سانگچ بن گئی نہیں کربلا بن گئی کربلا وڈا سونا آئی علی اکبر تے جیڑا سونا آئی ایڈا اوکھل تھے پڑھا 5 منٹ شاہ جی ہے اجازت بہو سونا آئی حسین دا اکبر آئی تک ملک الموت کہیں کو نہیں پرچایا جدا اکبر جھڑی آئے موڈالا کیا دے حسین تیرے اکبر دے بڑے ارمان جدا کوئی علی اکبر پڑے دوے ماما آوینین ایک جامن علی ایک پالن علی تے کوئی نہیں بھی روندا ایک بیدہ موڈالا کیا دین
ایندا کوئی قصور ہے این کوئی اکبر کو لہدا ڈٹھے او کھلت تھئی علی اکبر چلو ایک بند بھی آ پڑھ دا مت سارے رو پویں تے میری مجلس تھی ونی میرے تے سین راضی تھی ونی میں پیا پڑھ دا ڈو کٹھے ہوئے پتر شبیر جائے او وچ کربل دیے میدانے ایک رات دا پرنیا او قاسم ہے دوجا سونیا دا سلطان تو میں صاحب ہڑ سڑ سے جنہیں کو ہنج نہیں آئی بابا جی ایک پتر کو چایا ریت گرم تو او جیویں کاری چائن قرآن او میں پتر کو چائن دے او ڈھیل لگ گئی پیو مٹھڑا پتر جوان سیادہ دے چوا نہیں سکتا او میرا انانے دیا شکل کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے پل پڑا نوکرہ ڈو کٹھے ہوئے پتر حسین چاہے او ویچ کربل دے میدانے او ایک رات دا پرنیا سہریاں والا دوجا سونیا دا سلطان توڑی مرضی ہے یار ہائے ضرور کرائے تے ہیک پتر کو جایا ریت گرم تو او جیویں کاری چائن قرآن او میں پتر کو چین دے او ڈھیل لگ گئی پیو مٹھڑا پتر جوان زندگی ہوئے نہیں پڑھدا نصر نہیں کردہ نصر بند پڑھنا اوکھا ہے ذاکریہ نصر کرنی سوکھی ہے نصر دے بہت بڑے ذاکر میرے بعد نصر کر کے تاکو مسائب سنوے سن میرے کو ڈوڑے دی ذاکری سن ایک بند بھی پڑھدا ماتم دی تیاری کرائے میں بھی پڑھدا پردیس دے وچ خاتون دے چان کو او اکبر دی موت مکا گئی او ڈٹھا سونے پتار کریت گرم تے یک لخت غریبی توڑی مرضی نہیں سمجھے او ڈٹھا سونے پتار کریت گرم تے بے وقت ضعیفی آئے حسین ہن بند سنے او چوم پتر دی داڑی او غریب آنکھے یا گال جگر کو کھا گئی سیادہ دے تیرے پتر ہوں دے میں مہرتے چیندہ تیری لاش آج چاہ یہ تو بڑا مسائب ہے کوئی اس تو بڑا مسائب ہے بس موقعی مجلس اکبر کو وین دو سنو ڈو لینا وین دیا میں تک لکھا وین سنو ماما بڑے پاسے لکھا ہے علی اکبر کو چاہ کے ہائے تک روچے گرم ریت تے سما کے نہیں سمجھے ہائے عمران بھائی علی اکبر کو چاہ کے انہیں ہائے کی تھی حسین کو اکبر نال بڑا پیار رہی اے علم دی قسم ہوئے اے پوچھ گنا عمران بھائی تو اے مفسرن مسائب دے شاہ جی علامہ نکن فرمیدن
کربلا دے میدان وچ جیویں جیویں اکبر دا گھوڑا دوڑدا رہے نا نال نال ٹبیاں تے حسین بھجدے رہے میں محبت بھی پڑھدا تسا ہے نہیں کیتی میری قسمت تسا ہے نہیں کیتی فرمیندن علامہ نکن کہ کربلا تو کوفہ تو شام جڑے جڑے پاسے علی اکبر دے سر علی سانگ ونجے آ نا ہنئی پھردا ونجے آ سار حسین دا اج کربلا ون حسین تے اکبر دی کٹھی قبر ہے حسین ہاں نہ لائے ہوئے ساری رات حسین مولا سمدے نہ ہیں اٹھی کے علی اکبر دے چہرے تو نقاب ہٹا کے زیارت کر کے آ کے نہ شالا کہیں بعد نظرے دی نظر نہ لگی اور میرے نانے دیاں شکلوں والا میں 2:17 صرف وین دیاں پڑھنی ہے دو میرے پاس لکھا ہے میں ختم پیا کرے نہیں تھا صرف 2:17 ایڈا سونا تے پیارا پتر کو ہا کے اکبر کو سما کے حسین روندے بیٹھن مونڈے تے ہاتھ آئے سیدہ دے کون ہے آمن والا ہولے ہولے آواز آئی بیا کون ہوئے میں تیری دھی سغرا دا کاسے دا یار اللہ جانے تو سکیڑے خیال چو میں تیری دھی دا خط گھن آیا حسین بابا جی خط کھولے آئے لکھے ہوئے بابا ہون میں مرنا لیا بابا میں کو اکبر دی جدائی کھا گئی ہے بابا تو سا وعدہ کیتا اکبر دی شادی تے سدے سا پتہ نہیں اکبر سیرے پائے نہ پائے بابا تو سا میں کو نہیں سدیا بابا میں مرنا لیا بابا میں کو ڈراکلا خواب آیا ہے میرے برکے کو بھا لگ گئی ہے بابا میں کو بھی چھوڑا کھا گئے بابا میں جیونا کوئی نہیں خط سب ختم میری مجلس تلے لکھی ہوئی بابا میں کو خط دا جواب ضرور دے وے جدا حسین ای گل پڑھی ہے نا والخط دا دوجا پاسا والا ہے حسین دی کو جواب دیتا ہے سن سو حسین جڑا جواب دیتا ہے اکھی نہیں ہنجو ہی لوڑ پئی اے تیڑا کاسد ملے آئے اوویل جدا تھی گئی ہے بربادی نہیں تھئی اکبر دی تیڑا کاسد ملے آئے اوویل جدا تھی گئی ہے بربادی نہیں تھئی اکبر دی شادی او تیرے ویر تو آؤ کھاچا ہے سامنے لاش پھرا نہیں تھئی اکبر دی شادی نہیں آدم آتم سیردہ پرسلے کھاچا آیا ہے سامنے لاش پھرا دے نہیں تھئی اکبر دی شادی بلاک سرسو میں صاحب سرسو میرے مولا نے گل لکھی ہے ان روزے میرے پاس لکھا ہے او تیرے اجڑن دی تیرے ویر کو برچھی کھا گئی او تیرے رت اجڑن دی تیرے ویر کو برچھی کھا گئی او میں پتر کو سہرا نہیں ہائی مرضی ذات خدا او نہیں تھئی اکبر دی